الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتلك الأيام نداولها بين الناس. اکھی ویکھے زوال دے منہ اپنے چھڑ جو غیراں دے نال بہندے. اکھی ویکھے زوال دے منہ اپنے چھڑ جو غیراں دے نال بہندے. اوہ کھجل خوار جہان اندر جڑے وڈیاں دی نہیں صلاح لیندے. اونی رت بہار دی انہاں تے جڑے ازلا تو پینے دکھ سیندے.
وقت بدلدیاں نہیں او دیر لگدی کدی ججاں نوں وی کرنے وکیل پیندے مختصر حمد و صلاۃ بعد ذی وقار دوستو بزرگوں بھائیوں قابل قدر نوجوان ساتھیوں پردہ نشین عزت مآب اسلامی روحانی ماؤں بہنوں بیٹیوں دعا کرنا میں تمہید اندر اللہ جننے تیرے بندے مرکز محمدی اہل حدیث دے اندر جتنے آئے نے پردے اندر عورتاں ایتھے مرد بیٹھے اللہ تو انہاں سارے آنوں ویکھ لے انہاں چ کوئی دکھی آیا تو دکھ دور فرما دے اللہ کوئی انہاں وچ مقروض بیٹھا ہے تے آدیاں رحمتاں دے چھٹے مار کے قرضے دور فرما دے اللہ انہاں سونیاں نیک چہریاں دے اندر کوئی بے اولاد آیا چولیاں ہری فرما دے اللہ کوئی بیمار بیٹھا ہے یا کوئی بیماری دی حالت جو تیرے کار نہیں آ سکیا میرے اللہ شفا عطا فرما دے اور میں دعا کروں گا میں خاص طور تے ساڑھے میاں شیخ اشرف صاحب ہر جمعے آدھے ہوندے سی ویکھو نا وقت نے کیویں پلٹا مارے ہیں بیڈ تو خود اٹھ بھی نہیں سکتے بے بھی نہیں سکتے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اللہ انہوں سے دے ساڑھے چودھری فاروق مول صاحب دی والدہ بیمار ہے اللہ اپنی اس بندی نو عثمان مکمل صحت عطا فرما دے اے میرا ویر وقاس بیٹھے ہیں دے ہاتھ دا پریشن ہے بڑی تکلیف انہیں کٹی اللہ انہوں سے عطا فرما دے اللہ یہ سے کئی چہرے آئے نے جڑے پتہ نہیں کی دکھاں دیاں چولیاں پر کے تیرے در تو آئے نے اے او دارے بندہ بندے کو منگے بندہ غصہ کر در اللہ آندہ میری ذات ہوئے جڑا میرے کو نہ منگے تے میں غصہ کر در اللہ دے درد فقیر بنا اللہ اپنے درد فقیر بنا اللہ اپنے درد فقیر بنا اللہ جو تمہید قبولیت دیاں کڑیاں نے جڑے آمین کہن انہاں نو شامل کر لیں جڑے نہیں کہن دے توفیق دے اللہ جو نیک مرادہ لے کے آئے پوریاں فرما اللہ ادھو تک موت نہیں جدو تک حج بیت اللہ نصیب نہ ہو عزیز بھائیو موضوع یہ ہے کہ وقت ٹائم صدوں ایک نہیں رہندے کدی ججاں نو بھی کرنے وکیل پیدا تمہید اندر میں جملہ کہا تجھے سنے جڑا میں شروع سے تمہید سے جملہ پڑھے میں نے پورا ہفتہ شعر لکھن دے لگے میں اللہ کو توفیق مانگ کے چوک چوک کے جملے میں اندہ پہلا پیرا ہے کہ او ہمیشہ خجل کے خوار میں جڑے اپنے انال غداریاں کرتا ہے سلطان محمود غزنوی سی ایک بہت بڑا مسلم حکمران گزرے انہیں ایک بندے نو ویکھے وہ چکور ایک پرندہ ہے اندھی ایک لات کٹی سی انہیں ایک بندے کو ویکھے انہیں کہ بھائی بڑا سونا ہے کس واسطے رکھے انہیں کہ میں رکھے اس پر ہوئے کہ انہوں میں جنگل چلے جانا اندھی لات نو رسی بند دینا ایک لات اندھی ہے نہیں یہ پھر آواز مارتا ہے موڑ میں جال پانا اندھی نسل دے جڑے اندھی آواز سن کے آنے میں انہوں نے قید کر غزنوی کہن لگیا غزنوی دیاں بڑیاں قربانی کہندہ بھی میں اندھا خریدار ویچنے کہندہ ویچنے انہیں کہ مانگ قیمت منگی قیمت دے کے سلطان محمود غزنوی نے وہ چکور لے لی منگی دولت دے کے خرے انہیں کی منگیا ہوئے گا اتنی جداد سلطان محمود غزنوی نے اسے پکڑ کے نا گچی مروڑ کے وٹ کے سٹ گئی وزیر تعجب وچ گیا جی تسی تا بڑی محنت نال انہوں بڑی جائیداد دے کے خریدے ہے تو مار بھی دیتا جی انہیں کہا او جانوارے کے جڑا آدھی آواز نال دھوکھا دیندا ہے تے دوجیاں نوں یہ پسند ہے جڑا دوسرے آدیاں غلامیاں لئی اپنے نال غداری کرے نا اوندا اے ہی انجام ہوندا جو میں کر چھڑے تاریخی جملہ بولے انہیں
دوسروں کی دلالی لی جو اپنوں سے غداری کرے اس کا یہی حال ہونا چاہیے. تے وقت بدل دیا کدے بھی دیر نہیں لگتا. ٹائم پتہ نہیں کی ہو جانا ہے, کی ہو جانا ہے. اللہ دی پکڑ تو ڈر دیا رہنا چاہیے. خراسان دا ایک بندہ نا میرے شیخ مولانا عبدالرشید مجاہد آبادی جنہ کو میں صحیح البخاری پڑھی, اللہ میرے شیخ کو لمبی زندگی عطا فرمائے. انہاں دی کتاب مندر سے مسجد تک میں رات ہوئے جب واقعہ پڑھ رہا سی, 2 واقعے میں پڑھے نے, 2 ہی تانوں سنانا. خراسان دا ایک بندہ ہے تے قرآن پاک نا ہاتھ نہ لکھ دا سی تے 3 دنوں چ پورا لکھ لیندا سی. چھوٹا ہی زاز ہاتھ نال قرآن لکھ 3 دنوں چ لکھ لیندا. صفت اللہ دی یہ کہ وما مسنا من لغوب, بھی اللہ کدے بھی تھکدا, کدے بھی رب نہیں تھکیا نہ کیا نہ انہوں. کسی نے آدھوں نے منہ تے تعریف کر چھڑی بھی یار کمال گل ہے, تو 3 دنوں چ لکھ لینا تھکدا نہیں. ایک تو اور گل سمجھاواں, منہ تے تعریف نہ کسی دی کرو. جڑے بندے دی تعریف کو منہ تے کرے نہ سمجھو دیا بیڑیاں چ وٹے پان دے, بیڑا غرق کر کے رکھ دیں جڑی منہ دی تعریف. نبی پاک نے کہا منہ چ چک کے مٹی پاؤ. منہ دی تعریف جندے تے جڑا جندی تعریف منہ تے کرے سمجھو تہاڈا بڑا دشمن. ان دی تعریف کرتے حضرت صاحب تسی تو ماشاءاللہ 3 دنوں جو قرآن لکھ دے, کو پتہ کی آندا آندا قرآن چاہندا وما مسنا من لغوب. ان اللہ دی صفت آدے چ لے کے آندا یارا تو 3 انگلاں نال پورا قرآن لکھ دے, تیریاں انگلاں تھکدیاں نہیں, کدی تو تھکیا ہو کیا نہیں. میں کہا وما مسنا من لغوب, میں کدے بھی نہیں تھکیا, میری انگلاں چ پاور ہی نہیں ہے, میں کدی تھکیا ہی نہیں لکھن. منہ جملہ کڑیا, اللہ نے انگلاں انج پکڑیاں, انگلاں سک کے لکڑاں بن گئی. ان بطش ربک لشدید, ٹائم انج پاسا پلٹ دے نہیں تو بڑی بول نہیں بولنا. حافظ صاحب تراویحاں پڑھا رہے ہیں, تراویحاں کئیاں کاریاں نوں بڑا مان ہوندا ہے نا, کئی مولویاں نوں بھی بڑا مان ہوندا ہے. تقریراں کر کے پوچھدے نے کہہ جی سنا, سارے بندے روندے سن کے نہیں جی تسی تو مودی کر چھڑی ساری عوام ٹھائیاں مار ڈب کے مر. میرے شیخان نے بھی جڑا مولوی تقریر کرے نا تے عوام واہ واہ سبحان اللہ کرے تے مولوی سمجھدا کرے میں کتھے پہنچ گیا. اتو آواز آندی ہے کملیا تو کتے بھی نہیں پہنچے, گل تو ساڑی کیتی ہے تے واہ واہ پرائی جنج تے آمک نچے, گلاں تو ساڑیاں کیتیاں نے تے واہ واہ ہوئی ہے. تو آدھی سنا کو سنے تو پھر کہیں. ایک قاری نے قرآن پڑھایا, تراویحاں پڑھائیاں تے آخری تراویحاں تے تکمیل قرآن دا دن آیا نا, عشاء دی نماز پڑھا کے تے منہ کر کے آدھی عوام ملے پائیا روم صاحب پتہ ہے بھی کہندہ ہے میاں اکرم صاحب کہن لگیا, کہندہ لوگوں ایک پائیا رہ گیا, ایک پائیا رہ گیا تے پورا مہینہ قرآن سنایا, تراویحاں چ ایک غلطی بھی نہیں ہے. کیسی گل, بندے کہیں جی کیا تھوڑی واقعی غلطی نہیں ہے. تراویحاں چلو پڑھاؤ, پائیا رہ گیا پڑھو دعا کرائیں. قاری صاحب انہوں پڑھ رہے ہیں آخری تراویح. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ, پتہ کی پڑھ دے وَلَمْ يَقُلْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا. سورۃ اخلاص جو اڑ کے 15ویں سپارے چ جا پیا پیچھو لقمہ دیتا بندے نے. سورۃ قل واللہ پڑھ گئی. وَلَمْ يَقُلْ لَهُ كُفُوًا دی تھاں دے پڑھ بیٹھا وَلِيٌّ مِّنَ الذُّلِّ, مشابہ پہ گیا نا, سلام پھر کے ٹھائی مار کے رو پیا, آندھا اللہ تیری پکڑ واقعی بڑی سخت, میں وڈا بول بیٹھے جتھو نکے نکے بال بڑھے بابے تر کے لنگ جاندے نے میں نے اوتھے لیا مارے, جتھو سارے لنگ جاندے نے میں نے اوتھے پسائے. ڈردیاں رہنے ہوندے, وڈا بول نہیں بول, وڈا بول بولو, وڈا بول. پیغمبر نے نا جناب حضرت سیدنا ایوب علیہ السلام
ਵੇਖੋ 4 बीवियां 8 पुत्र ते 8 ਧੀਆਂ ਤੇ ਡੰਗਰ 4000 ਡੰਗਰਾਂ ਦਾ ਅਯੜ ਤੇ ਆਪਣੇ ਦੌਰ ਦੇ ਸਭ ਤੋਂ ਵੱਡੇ ਜ਼ਿਮੀਦਾਰ ਅਯੂਬ ਅਲੈਹਿਸਸਲਾਮ। ਅਯੂਬ ਨਬੀ ਇਬਾਦਤ ਕਰਦੇ ਨੇ अल्लाह दी, माल इन्ना रिज़्क़ फिर भी इबादत करते। जदू आसमान ते रब दे पैगंबर दी इबादत जांदी है अल्लाह दे नूरी हैरान हो जांदे ने, कहंदे ने अल्लाह तेरे सारे जहान दी इबादत एक पासे, तेरे इकल्ले अयूब दी इबादत एक पासे, पूरी दुनिया दी इबादत मिल भी जाए ते अयूब दी इबादत दा मुकाबला नहीं कर सकदी। शैतान आंदा अल्लाह पता अयूब तेरी इबादत क्यों कर, इन्हां कोई दिता जो तंग कर जा, शैताना जेड़ा टिल लगदा ही ला आ गए। आके पता की आंदा चिट्टी दाढ़ी बाबा बन के आया, चोला पा के आंदा अखां चक्को शहजादे सोने, अखां चुको तुहाडी अख अल्लाह करे मदीने रोज़े रसूल दे सामने बैठे हो ते लगे ते नाल ही रोज़े वाला आ जाए। इत्थे क्यों सो अखां कुर्सियां ले जागो जागो जागो। अयूब अलैहिस्सलातु वस्सलाम हड्डियां दी मुठ बीमारियां दा डेरा लगन लग्या, शैतान आया जेड़े जंगल दे अंदर अयूब पैगंबर दे जानवर चर रहे ने अग ला रहे, 4000 डंगरां दा अयड़ रब दे पैगंबर दा सड़ के सुआ बन जांदा। 2 मंजिला मकान ने, 8 धीआं ने ते 8 पुत्र ने, आके जलजला देंदे हिलांदा, छत्तां धड़ाम करके थल्ले डिगियां, 16 बच्चे यकदम मुश्त फौत हो जाते ने। मनना पैगा वतिलकल अय्याम, कोई पता नहीं किस वेले एक ने जाना या पूरा टब्बर ही टुर जाना। मर्जियां रब दियां ने, आयत जंज नाल ने, पर चारां दियां लाशां गड्डी दे विचों पोए असल कड्डियां। सानेहा भाटी गेट लाहौर दे अंदर मां ते धी गटरन दे डिग पई, उमर कह रहे ने फुरात दे किनारे प्यासा कुत्ता भी मर जाए उंदा उमर मुजरम ने। वीडियो क्लिप देखिया, एक दियां ते लत्तां ही कट गईयां, लोकां ने चुक चुक के लाशां कढ़ियां। मेरे वीर वक्त बदलदियां देर नहीं लगदी, अल्लाह जानदा है किस वेले हासे ते खुशियां। अल्लाह अल्लाह आए जरा दिल लगांदी जाना, बड़ी प्यारी गल है टुर जाना। तमाशे वाले ने मेला लगया लगाया रह जाना, तेरी बैसरी वजनों रुक जानी, थैला खुलिया खुलाया रह जाना। ओए उता बैठा फूल पटारी, तेरे पिछे मौत शिकारी। डोली वालियां डोली ले जानी जनाजा, डोली वालियां डोली ले जानी, मेल बैठा बैठाया रह जाना। तेरी बैसरी वजनों रुक जानी, थैला खुलिया खुलाया रह जाना। ओए प्यारियो टाइम बदल दिया, देर नहीं जे लगदे।
میں نے ایک ساتھی دے کول یہ گل سنی، اے بھائی ہارون دا باپ کرو خوشی نکلیا، ٹرین حادثہ ہویا، بندہ کم لئی جاندا ہے، جاندا اپنیاں لتاں تے وے، آندا اگلیاں دے موڈیاں تے وے، مرضیاں رب دیاں وتلک الیام نداولھا بین الناس۔ آئی ادھر دل لگانا، او میرے پیارے سونےو چہرے والے ہو، اللہ دے نبی دے غلاموں توجہ کرنا۔ حضرت ایوب پیغمبر دے کول شیطان آیا، آکے اس طرح ادھر جنگل چوی اگلا چھڑیے، ادھر رب دے پیغمبر لیٹے نے، آکے نک تے کن اندر پھوکا مار دیندا ہے۔ ایوب پیغمبر دے بدن تے ایویں ڈھل کے پے جاندے نے، وڈے وڈے زخماں نے ڈیرا لا لے آئے۔ مسلماناں اتنے حالات خراب ہو گئے، 8 پتر تے 8 دھیاں گئیاں، نوکر بھج گئے، جناب ملازمہ بھج گئیاں نے، سارے کہندے نے ایوب کول ہن کی رہ گیا ہے۔ اللہ دے پیغمبر کہندے نے 4 بیویاں نوں بلاندے نے، نی میریو بیویوں تسی میریاں بیویاں جے تے میں تہاڈا خاوند ایوب ہاں، میرے کولوں طلاق لے کے تے آدیاں دے پیپیاں تے چلیاں جاؤ۔ تیناں نے فوراً طلاق لیاں نے، اپنے میکیاں ٹر جاندیاں نے۔ ایک بیچاری پیچھے ہو کے بیٹھی ہے، ایک دا نام حضرت بی بی رحمت ہے۔ حضرت ایوب کہندے نے نی رحمت تو طلاق نہیں لیندی، اگو بھج کے کہندی ہے وے کرماں والیا مینوں طلاق نہ دیویں، میں تیرا گھر نہیں چھڈنا چاہندی، میں تیریاں کوئی گل نہیں جے ویلے چنگے سی، کدی مرغے چرگے کھاندے سی، کدی جناب موجاں ماردے سی، اللہ اللہ اج انہاں کوئی چنگا کام نہیں کیتا، تینوں چھڈ کے جا رہیاں نے۔ میں تے رب دا شکر کرنیاں، اللہ نے ویلے او لے کے آندے نے، میں تیریاں خدمتاں کر کے رب کولوں جنت دی مالک بننا چاہنی ہوں۔ میں نہیں جانا رحمت بی بی پتہ کون ہے؟ اللہ دے پیغمبر جناب حضرت یوسف علیہ السلام دی پوتری ہے، انہاں دے باپ دا نام ابراہیم ہے، ابراہیم دادے دا نام یوسف علیہ السلام پڑدادے دا نام یعقوب تے میرے ویر اگلے دادے دا نام اسحاق تے اگلے دادے دا نام ابراہیم۔ مسلماناں اے اللہ دیاں مرضیاں نہیں، ادھر رحمت و زمیشہ آیاں تے پیچھے دادے حضرت یوسف نے بھی 40 سال جدائیاں پائیاں تے پردادا حضرت یعقوب بھی پتر دی جدائی اندر ہوندا رہا ہے۔ اللہ دا فیصلہ سچا وتلک الیام نداولھا بین الناس۔ اللہ بندیاں کے دن بدل بدل کے لے کے آتا ہے۔ آج مہندی وہ میاں رگڑے سیندی، آتے چڑھ تلیاں تے بیمبی، وہ تن من چیر وہ چرا کے کنگھی، میاں پھر والا وچ بیمبی، وہ آجز ٹوپی وہ میاں سیون ویلے، آتے ہندیے لیرا علیرا، وہ سر یتے آن مقام بناوے، امیر غریب وزیرا۔ حضرت ایوب علیہ السلام کل شیطان آیا، آکے پتہ کی کہندا ہے اللہ لا ایوب تیاں بھی گئیاں، پتر بھی گئے، بیویاں بھی گئیاں، مال منی چلا گیا، اجے بھی رب کی عبادت کر رہے ہیں۔
اجے بھی اللہ نالی لو لایا. ایوب کہنے لگے تو کتے شیطان تا نہیں جڑے رب نے بیماری دیتی ہے نا زبان تا ٹھیک ہے چلو ان دے نالوں دی تسبیح ہی کردہ رہا اور میں کی کردا. حضرت ایوب علیہ السلام آکے کھلوتا ایوب ہر شے گئی لٹیا پٹیا گیا ہو گیا. کہندہ جس مالیا تے ڈنگر تیرا ایک نہیں چھڑیا ایویں تون دے اگے چولائے اڈیا. کہندہ ایوب ویمو رب نے کڈیا ہن ہو گیا دل ایک تھائی. اگے جس ویلے چیتا مینوں ڈنگراں دا آمدا لگن پیارے میرا دل گھبراوندا. اوپر خلاصی ہو گئی شکر ادا دا ہن ہو گیا دل ایک تھائی. اگے جس ویلے میرے کل اولاد سی تیاں پتر سن بیوی سن بچے سی ہر شے سی عبادت میں رب دی اس ویلے بھی کردا سا پر کسے ویلے میرا خیال بیوی بچیاں وال چلا جاندا سی کسے ویلے دوتیاں پوتیاں وال کسے ویلے جناب ملازمہ وال مال ڈنگر وال لیکن اوندا مال سی انہیں دتا لے لیا ہے. ہن میں نے میرا رب ہن تے بندگی دیاں لذتیں وکھریاں آ رہیاں انہیں دیتے لے لے. میں ان کا شکر ادا کرنا ہن تس اسی دو میں یار ہاں میں انہوں سنانا سندا ہے کوئی تیجا ہے ہی نہیں وچ اللہ لگی ہوئی تے مزہ رہا. ایوب نبی رو رہے ہیں اللہ ہن برادری آ گئی. برادری آندھی یہ نہیں رحمتے تیرے سائیں نے پتہ نہیں کی پاپ کیتا ہے انہوں اتھو کٹ تے لے دس اتھو اندھی مرض سانو نہ لگ جائے اندھی بیماری سانو نہ لگ جائے. حضرت اماں جی رحمت نے نا صبر شکر حوصلہ کیتا اپنے خامد نو ایک ٹوکری اندر پایا تے سر تے اٹھایا نال دی بستی چلا گیا. انہاں بھی آکھے تو کڈ کتے بیماری لگ دی لے گئیاں جنگلاں دے اندر جا کے ڈیرے لا لے. ایوب دل نہ چھڑی میں تیرا ساتھ نہیں چھڑاں گی تو دل نہ چھڑی تو ہمت نہ چھڑی کوئی گل نہیں کچھ بھی نہیں نا جانتے اللہ نے دیتی ہمت دیتی ہے نا میں آدھے ہتھا نل کر کے اپنے خامد دی خدمت کراں اے نہیں نیک بیویاں. ایوب نبی کہنے رحمت تو کہتے میری بیماری تو منہ تا نہیں وٹی کہ میرے زخمہ تو تینوں کٹے تے اماں جی رحمت کہندیاں نے حضرت میں تیرے زخمہ تھی نک نہ وٹاں گی روئی نال پیڑ ہوئے جب نال چٹاں گی خاوند دیاں خدمت کر کے جنتا میں تھٹاں گی. اج موقع لے آندے اللہ سائیں میں تیرا ساتھ نہیں چھڑن لگی. اماں جی رحمت نوکری لگ گئیاں نے ملازمت کرن لگ پئیاں نے واہ اللہ تیری مرضی کدیوں ویلا سی رحمت دے پر نوکر چاچر نوکریاں کر دے سی اج ویلا وہ آ گیا ہے اج نوکر گھر بھی نوکریاں کرنیاں پہ گئیاں نے اج نوکراں دے بھی جھاڑو دینے پہ گئے نے اج انہاں دے بھی برتن دھونے پہ گئے نے. کاف کرم جد بندے دے ہون ماڑے کاف کرم جد بندے دے کلیجے تے ہاتھ رکھ کے میری گل سن اے سونیا ہر بندے اندر دا پھٹیا تے دکھی بیٹھا ہے میں کہہ رہا ہوں کاف کرم جد بندے دے ہون ماڑے پاوے سر تے لالا دی پنڈ ہوئے لال وکن وچ بازار
ਸ਼ਰਮੰਦੇ ਭਾਵੇਂ ਪਿੱਛੇ ਦਲਾਲਾਂ ਦਾ ਝੁੰਡ ਹੋਵੇ ਤੀਜੀ ਕਨਕ ਉਹ ਫੁਕਾ ਕੇ ਆਇਆ ਭਾਵੇਂ ਖਾਸ ਨਿਆਈ ਦੀ ਵੰਡ ਹੋਵੇ ਅੰਨੇ ਬੰਦੇ ਨੂੰ ਹਨੇਰਾ ਸਦਾ ਰਹਿੰਦਾ ਭਾਵੇਂ 14ਵੀਂ ਰਾਤ ਦਾ ਚੰਨ ਹੋਵੇ ਭਾਵੇਂ 14ਵੀਂ ਰਾਤ ਦਾ ਚੰਨ ਹੋਵੇ ਤੇ ਭਾਈਆਂ ਬਾਜ ਜੀਆਂ ਬਾਜ ਮੀਆਂ ਕੰਡੀ ਹੋਣ ਖਾਲੀ ਭਾਵੇਂ ਪਿੱਛੇ ਸ਼ਰੀਕੇ ਦਾ ਤਰੰਡ ਹੋਵੇ ਭੈਣ ਭਾਈਆਂ ਦੇ ਦਿੱਤਿਆਂ ਨਹੀਂ ਕੁਝ ਬਣਦਾ ਜਦੋਂ ਆਪਣੇ ਕਰਮਾਂ ਦੀ ਕੰਧ ਹੋਵੇ ਵਤੀ ਕਲਈਆਮ ਮੁਦਾਵਿਨੁਹਾ ਬੈਨਨਾਸ ਅੱਜ ਕਦਰ ਕਰ ਲੈ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਅੱਲਾਹ ਦੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਹਦੀਸ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੀ ਸਿਹਤ ਇਹਨੂੰ ਬਿਮਾਰੀ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਗਨੀਮਤ ਜਾਣੋ ਆਦੇ ਮਾਲ ਦੀ ਕਦਰ ਕਰੋ ਉਸ ਵੇਲੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕਿ ਤੁਹਾਡੇ ਤੇ ਗਰੀਬੀ ਡੇਰਾ ਲਾ ਲਵੇ ਅੱਲਾਹ ਆਦੇ ਸਾਮਾਂ ਦੀ ਕਦਰ ਕਰੋ ਉਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕਿ ਮੌਤ ਦੀ ਗੋਲੀ ਸੀਨੇ 'ਚ ਆ ਠੁਕੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਆਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਵੇਲਿਆਂ ਦੀ ਕਦਰ ਕਰ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਹਜ਼ਰਤ ਰਹਿਮਤ ਨੌਕਰੀ ਕਰਨ ਚਲੀਆਂ ਗਈਆਂ ਆਦੀਆਂ ਨੇ ਆਦੇ ਖਾਮਦ ਨੂੰ ਆਦੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਰੋਟੀ ਬਣਾ ਕੇ ਲੁਕਮੇ ਦਿੰਦੀਆਂ ਨੇ ਅਯੂਬ ਪੈਗੰਬਰ ਹੱਡੀਆਂ ਦੀ ਮੁੱਠ ਬਣ ਗਏ ਇੱਕ ਦਿਨ ਅੰਮਾ ਜੀ ਰਹਿਮਤ 18 ਸਾਲ ਖਾਮਦ ਨੂੰ ਬਿਮਾਰੀਆਂ ਨੇ ਲਪੇਟਿਆ 18 ਸਾਲ ਖਾਮਦ ਦੇ ਜਨਾਬ ਖਿਦਮਤਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ ਇੱਕ ਦਿਨ ਕਹਿਣ ਲੱਗੀਆਂ ਨੇ ਮੇਰੇ ਸਿਰ ਤੇ ਤਾਜ ਵੇ ਅਯੂਬ ਵਾ ਅਯੂਬ ਇਸਮਾਦਾਰ ਬਾਬੂ ਅੰਨੀ ਮਸਨੀ ਯਸੂਰ ਵਾ ਅੰਤ ਅਰਹਮ الراحمین اے ایوب اللہ کو دعا کیوں نہیں کر دے دیکھو نا کئی سال لنگ گئے بیماری نے ڈیرے لائے اللہ تو صحت فرما دے ایوب پیغمبر دا جذبہ ایمان وے رب دے پیغمبر کہندے نے میری پیاری بیوی رحمت گل وے میں 80 سال موجاں وچ لنگھائے نے 80 سال دی زندگی میں تندرستی چ لنگائی ہے اجے بیماری لگی نو 18 سال ہوئے نے اللہ کولو دعا کرا مینوں شرم آندی ہے اللہ کی کہے گا واہ ایوب 80 سال تو موجاں چ لنگھائے نے بیماری آئی نو 18 بڑے ہوئے نے تے تنگ پہلا پہ گیا 18 سال جی تنگ آ گئے 18 سال کوئی تھوڑے نے جذبہ نبی دا چیک کرتا ہے اما جی رام چپ ہو گئی تے چلیاں گیا نوکری تے اللہ فرماندے نے جبرائیل جی جی رب جلیل جلدی کر میرے ایوب پیغمبر جتھے لیٹے نے ایوب جا کے کہہ دے جتھے لیٹے ہیں ارکز برجلی سورہ صاد 23واں پارہ ارکز برجلی جتھے لیٹے ہیں پیر دی اڈی مار اللہ جی کی ہوئے گا فرمایا پانی دا چشمہ نکلے گا مغتسل بارد و شراب ایوب نہا لوے گا پار دے پمپوڑ تے بیماریاں ختم جبریل ہوئے گا دے اندر دے روح ختم ایوب پیغمبر نے جلدی نہ غسل کیتا مسلمانہ پانی پیتا اللہ نے بیماریاں دور کر کے تے 22 سالہ دی جوانی عطا فرما دی پھر کو سبحان وَتِلْكَ الْأَيَّامُ شامہ پئیاں اما جی رحمت آ گئیاں آگے آندیاں نے جتھے بابا جی لیٹے سن گبرو جوان بیٹھا ہے انج کھنڈ کر کے نا مائی صاحبہ کول بہ کے آندیاں نے وے ویرا ایتھے میرا خامد ایوب سی کتے اوتا نہیں ویکھیا بابا جی کہندے نے انا ایوب میں ہی ایوب تے اما دے سینے چو ٹھنڈا سا نکلے وے ویرا میں دکھی
मेरा खावंद अयूब दुखी हुंदा पैसा ते लगदी रोज महफिल मक्खन मिश्रियां वांगरा चट जांदे हुंदा पैसा हुंदा पैसा नहीं ते बनदा यार भी कोई नहीं रिश्तेदार भी औनो हट जांदे बिलाल मुआज की मान बेगानियां दे अपने जम्मे भी पासा वट जांदे रब दे कम्मां दे कमाल बड़े वेखे ने अखी में अरूज ते जवाल बड़े वेखे ने तपदियां सड़कां ते रोड़ियां पे पुटदे फुल्ला जा गरीबां दे मैं बाल बड़े वेखे विचों भोल वेखिया ते दुखां दियां ढेरियां उत्तों उत्तों जेड़े खुशहाल बड़े वेखे ने हुंदा वो रब मेरा चांदा ही जो बेलिया उच्चे उच्चे लोकां दे ख्याल बड़े वेखे ने लेखा दी गल सारी लेख सौ जान ते मिट्टियां च रुलदे मैं लाल बड़े वेखे ने किसे नूं दाल रोटीए किसे नूं दाल रोटीए किसे नूं फाके पै आंदे किसे दे कुत्ते वेखे ने हजारां नेमतां खांदे किसे दे बच्चे एक बुरकी तो भी तंग दिसदे ने मैं जिधर वेखना मैनूं तेरे ही रंग दिसदे कोई दानशमंद है कोई ते कोई शेख चिल्लीए किसे नूं नेड़े होई फड़ ले किसे दी डोर ढिल्ली बेनियाजी वेख तेरी लखा दाने तंग दिसदे ने मैं जिधर वेखना मैनूं तेरे ही रंग दिसदे ने कोई भुखा रह के तेरा शुक्र करदा है किसे रखे कोलोनी न तेरा नाम सरदा किसे रजे कोलोनी भी तेरा नाम नहीं सरदा है तेरा ही खांदे बेटे ने तेरा ही खांदे बैठे तेरे नाल जंग करदे ने मैं जिधर वेखना मैनूं तेरे ही रंग दिसदे व तिलकल अय्याम मुहम्मदी मस्जिद च जुमा पढ़न की बतागले जुमे जनाब आपा मंजी ते होइए या कब्रां च होइए कोई पता नहीं अज जुमा पढ़न आए की पता असर दे वेले जनाब हस्पताल च ना होइए कोई पता नहीं मेरे वीर यहूदिया मर्जिया नहीं दूर जावन दी गल नहीं पिछले साल दी गल तुहानू करे भुल जाए मैनू तो याद है इसी तुहाडा कोठरा दा किस्म दे अंदर निक्के निक्के दो कुरान दे कारी तरावियां पढ़ाउण जा रहे ने हादसा होया अल्लाह कहंदे ने ए कुरान कोठरा दा किस्म दे मुसल्लियां ते नहीं सुनाना आ जाओ कारी कुरान पढ़ते जाओ जन्नत चढ़ते मर्जियां रब दियां चाहे ते ईद वाले दिन करी पूरे विश जान और डस्के दे इलाके च मैं एक गांव च बयान करन गया पूरी दुनिया ते वीडियो क्लिप जारी होया दूल्हे नूं दुध पिलाई दी रस्म दे टाइम हार्ट अटैक आया उत्थे ही फौत हो गया मेरे वीर कईयां दियां शादियां वाले दिन मैं इलाके च गुजरिया ते टेंट बनाता लगिया एवें जनाब अचानक मेरा सर पार न लग गया मुसलमान एक बंदा कहन लग्या कारी साहब जेड़े दूल्हे दे टेंट बनाता अज वली कल बरात सी अज वलीमे दा दिन है इत्थे तैयारियां करवांदा पिया सी अज तोनू कुछ भी नहीं दे सकदे अचानक बत्ती दा शाट लगन नाल अल्लाह कहंदे ने मेरी मर्जियां ने इत्थे चंद मुनव्वर सूरतां ओए देंदे कबरी पाक इत्थे रंडियां होन
सुहागना अज मनो नी लथड़ा चा चावे उंदियां मर्जियां इथे चंद मुनव्वर सूरता देवे कबरी पा इथे रंडियां होन सुहागना अज मनो नी लथड़ा चा इथे गाने बनन वालियां पैया रोवन पैया मारन रो रोटा ओए उड़ जा भोलिया पंछिया अज वेलाई बज जा हजरत अयूब पैगंबर अम्मा जी रहमत कहंदियां ने वे दुखियां नूं तंग नहीं करीदा मैं दुखी मेरा खामद अयूब दुखी हजरत अयूब ने तसल्ली दलाई नी रहमत अल्लाह को दुआ कीती है अल्लाह ने मैनू सेहत अता कर दी है अल्लाह नु मेरी गल दा जज्बा बड़ा पसंद आया कि अल्लाह की कवेगा 18 साल च तंग पै गया कि रहमत जल्दी कर तू गुस्ल कर अम्मा जी रहमत ने गुस्ल कीता आदे बदन ते पानी पावन दी देर अल्लाह ने 18 साल दी जवानी अता कर छड़िए वतिलकल अय्याम दाविलुहा बैनन गल याद आ गई एक बाग विच ना एक बुलबुल रहंदी सी की रहंदी सी माली नू पुजी ना माली नू चंगी ना लगे कईयां दा खादा कईयां नू पुजदा नहीं कईयां दा चंगा पाया कईयां नू बर्दाश्त नहीं हुंदा उन्हें मारिया वट्टा बुलबुल उड़ी अगले दरख्त ते जा उन्हें फिर मारिया वट्टा फिर अगले दरख्त ते जा पई फिर मारिया फिर उड़ के अगले दरख्त ते माली नू फिर वट्टा मारिया आखिरकार उड़ी गई ते जांदी कहंदी है वे मालिया ले वे दश्त विच करांगी गुजर जाके कलेजा हिले ना ते कहना इतनी दर्दे दिल वाली बुलबुल जुबाने आलम कह रही ले वे दश्त विच करांगी गुजर जाके ते मैं इथे नहीं सयाद रंदी रंदी बाग विच हुंदा एहसान तेरा तो मैं कैद रंदी या आजाद रंदी ते वड्डे मारते मैनू उड़ावदोना चाहे खुश रंदी बर्बाद रंदी गरज किसे दी भी लोगों अड़दी नहीं वक्त लंघ जांदा गल याद रही गरज किसे दी भी लोगों अड़दी नहीं औखे वेले टपी जांदे ने पर आदियां दे कीते सलूक मेरे हमेशा याद रहंदे ने वेले लंघ जांदे ने पर अपनियां दे कीतियां होईयां बद किरदारियां बंदे नूं नहीं जे भुलदियां ना मेरे वीरा अल्लाह ने दिता ते जर के खा अल्लाह ने दिता ते छंड के ना टोर ए गल में खोलन दा तैनू की फायदा ए जनाब कपड़ा छंड के चलन दा तैनू की फायदा अड्डी इंज जमीन ते अड्डी मार के चलन दा तैनू की फायदा बड़ियां बड़ियां दियां आकड़ा तोड़ दित्तियां नहीं बड़ियां बड़ियां दे गरूरों ने मिट्टियां च मिला दित्ते नहीं चल मेरे नाल कब्रस्तान जेड़े ऐसे उठे लेटे पे जेड़े कभी कहंदे सी मैं जट्टा चला कब्रस्तान तैनू ले चला किन्ने जट्टां दे वट निकले पे कई कहंदे सी मैं बड़ा बड़ा अराइयां जे चल कईयां अराइयां दे साई कब्रस्तानां च पैनी कई कहंदे सी मैं बड़ा बड़ा बाटा जिकड़ा किसे तू घाटा अल्लाह कहंदे चल कब्रस्तान कईयां बट्टां दे वट मैं कट के रख दिते नहीं ओए प्यारियो कोई प्यारियो कई कहंदा मैं बलोच जरा सोच के अल्लाह कहंदे ने चल किन्ने दियां सोचां नूं मिट्टियां ने खा ले आई मुसलमाना एवें वड्डियां कोई कहंदा जनाब मैं शेख लवांगा वेख अल्लाह कहंदे ने जदों मौत दा तीर वजया फिर मैं पूछांगा हुन सुना की
منیا میرے ویر جب 360 جوڑا جان نکلے گی بندہ کہندا ویکھ لواں گا مراں گے تے ویکھی جائے گی میں کہنا کی ویکھے گا ہائے ہائے جب موت دے فرشتے آون گے ویکھے گا کی ویکھے گا جب تینوں چوک کے منجی دے اوتے پا دتا جائے گا جب جناب مسلماناں تیرے انگوٹھیاں نوں رسیاں بن دتیاں جاون گیاں مینوں دس ویکھے گا کی ویکھے گا اللہ اللہ تیرے پھلو کتے بھی چھک لیں گے تیرے اوتے جناب ایویں پرانی جی جوڑ ملا کے پاواں گے تیری منجی تے بھی کسے نہیں بنا تیری بیٹھک چ بھی ڈر دے کسے نہیں بڑنا میں پوچھنا چاہنا وا ویکھے گا کی ویکھے گا قبر پٹے گی نپے گی پھر ویکھے گا کی ویکھے گا قبر جناب پسلیاں کڑک کڑک کر کے ٹنڈیاں ویکھی جائے گی کی ویکھے گا مسلماناں اج زیادتیاں نہ کر نہ کسے سے ٹھنڈے سال ہے اے مرضیاں میرے رب دیاں نہیں اللہ اللہ اے دنیا اندر اے میاں تنگی دے وے خاص پیاریا اے دنیا اندر میاں تنگی دے وے خاص پیاریا یارا اے ظالم کافر اے میاں فاسق لٹ دے اتے لیندے نے موج بہارا اے چیر دیتا زکریا تائی اے میاں سارے رکھ آری ایوب دے تن اے بیماری آئی میاں پھر مصیبت پاری یعقوب نبی تو میاں یوسف بچھڑے یکھا ہویاں چٹیاں پر یوسف جانی بھوتے اندر تے میاں پھر ججلا کٹیاں حضرت آدم کٹ بہشتوں میاں 40 سال لگوایا ویکھو حضرت نوح پیغمبر میاں کنا دکھ اٹھایا تے پاک محمد جگ دا لاڑا پاک محمد میاں جگ دا لاڑا گھر وچ کوئی نہیں کھانا دکھ سکھی اندر میاں راضی رہی ہے کہ ایک دن ایتھوں جانا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اللہ بندے دے دن بدل بدل کے لے کے آندا ہے مرضیاں رب دیاں نے مسلماناں اگر حضرت یعقوب پیغمبر نوں پتہ ہوندا کہ اج پتر نوں ٹوردا پیا مر 40 سال رونا کدے وی نال گل دے جی یعقوب نبی نو علم ہوندا کہ میں پھر 40 سال رونا ہے کدی نال گل دے اللہ دی مرضی کلا دیتا سنو 10 منٹ باقی نے توجہ کرو لے لا 10 منٹ لے لا توجہ میرے ال کرو حضرت یعقوب پیغمبر علیہ السلام تور دا پتر نو نال تے پھر پتراں نے جو کیتا تانوں پتہ ہی ہے سنیا تسی کوئی جزدانی شہید کہندے ہوندے ڈگ پے آسمان تو نہیں مردا ڈگ پے آسمان تو
نہیں مردا بوٹا جس دے رزق دا اج ہریا ہووے ساتھ چھڈ جاندے سب یار بیلی جب ویلا جند تے آپڑا بنیا ہوئے خنجر دس وجن پاویں لکھ وجہ مردا نہیں جے ربوں نہ مریا ہوئے معاشرے دی عکاسی میں کہاں کہ میں مکان بیچنا تنگا خریداراں دی لسٹ پہلے میرے اپنے کھلوتے ہوئے میں گڈی بیچنا چاہنا میں تنگا میرے اپنے او بندے نکلن گے جڑے لگدا ہے معاشرے نوں بڑے ہی ماڑے لوکی اندر نے تو بڑا ماڑا لگدا ہے کہ انہیں کروڑ دا مکان لین لگے چلیا تو کروڑ دا خریدنا ہے تو انہاں گھر اوندا موڈا اونج کیوں نہیں لاؤں ایمان دی علامت کئیاں دے بینک کھرڑیاں والا دے علاقے چ 30-35 سال پہلے ایک ایکسیڈنٹ ہویا ٹیوٹا پوری گڈی فوت ہو گئی ایک بابے دے وارث نہ پڑے سر اٹھاؤ وارث نہ پڑے اوتھے قریب مدرسہ سی انہاں نے نا بچیاں نے چندہ چندہ کٹھا کر کے بابے نوں لا وارث کر کے دفنا تو جدو وارثاں نوں پتہ لگیا تدفین تو بعد آئے نہ کہ بابا تسی آئے نہیں یہ کون سی بابا انہیں کہ یہ تا نہیں پتا پر انہاں پتا کہ 25 مربیاں دا مالک سی تو چندے دا کفن نصیب ہوئے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ حضرت یوسف پیغمبر علیہ السلام مصر دے بادشاہ بن گئے ادھر پہ دی اکھیاں دا نور رو رو کے چلا گیا مرضیاں ویکھ لے ایک دن کھلایا پھر 14,600 دن بند ہے 40 سالاں دا انہاں راتاں رو کے گزاریاں یعقوب پیغمبر نے کہ میرے ویر پہلی باری غلہ لے جاؤ پتر مصر دا بادشاہ بنیا غلہ لے آؤ لمن چلے گا پتر غلہ عزیز مصر یوسف نبی بخت بیٹھے نے پراوان پتہ نہ لگیا پر یوسف نو لگ گیا اللہ نہ بلاوے آؤ کھلوتے جنہیں میں نو سوٹیاں ماری او آئے جنہیں میں نو چھڑیاں ماریاں سی آؤ میرا پرا کھلوتے جنہیں میں نو اللہ لمکے مارے سی آؤ کھلوتے جنہیں میں نو چوچو کے تھلے مارے سی ایوب یا یوسف علیہ السلام کہنے ہاں جی کیویں آئے کنانو آیا کی کرن آئے اللہ لین آیا بادشاہوا حالات بڑے مندے نے اسی نبی دے پتر نبیان دے پتر تو آگے باپ نہ کیے یعقوب علیہ السلام اکھیاں ڈول پئیاں گل مختصر ذرا وقت قلیل غلہ نے اچھا تسی 10 جنے لگ دے کیجے بادشاہ واپس فراواں تے سکیاں اچھا سکے برا جی بڑی گل اللہ تواڈیاں محبتاں ایویں رکھے ایک وچ دوجا بولیا کہندا بادشاہ تو 10 سے راضی پیا ہن نے سچیاں پوچھے تے اسی یاراں یاروا کتھے وہ ابو دی سیوا کرنا نہ کوئی نہیں کری رہندا بلے بھئی بلے یارا پرا ایک پیو دے پتر یہودا کہن لگیا نا جی نا تسی یارا تے دعاواں دیندے تے راضی پہ ہوندے جے دل دیاں پچھو اسی کدے 12ویں 19 دس دے کنوں او سے 12 چلے گئے نا غلہ لے چلو یار میں لے کے آیا تے گئے حضرت یعقوب نے پتروں لے آئے جے کو آٹا ڈالن ابا جی لے آئے ہیں سناؤ پھر انہوں کیویں دا سلوک کیتا ہے ابا جو نے انہوں دا سلوک کیتا ہے نا پچھوں نے ایویں پیار کیتا ہے جویں سکے پرا پراواں نال کر دے ابا جی ان جو بار بار نہ پہنچو کہ گل تواڈے تے لے آندا سی تسی یعقوب نبی دا نام آئے نا تو لگ پیندا سی تواڈے نام تے پھر گل دی ایسی گل کردا سی اللہ بھی کہندا ابا جی میرے کولوں پوچھو تواڈا نام نا انہوں پسند بڑا سی بار بار تواڈا نام لیندا سی تے سننا بڑا پسند کردا سی یعقوب نبی رو پے مطمئن کیتا تے بنیامین نوں لے گئے تے کہن لگے میرے بیٹیو جدو جاؤ
11 جنے جے جوڑا جوڑا بن کے داخل ہونا وکھرے دروازے چوں ٹھیک ہے ابا جی بھی ہوئے جدو چلے گاؤں میرے پیارے ہو اے سمجھ میں چاہیے ایسے بیٹھے جے جنہ جوان پراوانو قبراں چ آپ اتارے آئے جنہ جناب کئیاں وڈیاں نے نکیاں نو قبراں چ اتارے آئے وتلک الیام حضرت یوسف دے بھرا کے کھلوتے ہوئے تے جوڑا جوڑا بن کے کھلوتے نے ایک دروازے چ اکلا کھلوتا ہے تے اکھیاں ڈول پئیاں یوسف نبی آندے نے تو کلیا تو کیوں رونا ہے کہندا میں رونا تا اج میرا ویرا یوسف ہوندا منوں دی باں پھڑ لیندا اج منوں دی باں پھڑ لیندا میرا تے بھرا ایمان والی گیا سی پگیاڑا کھا لے آئے لے گئے الگ کمرے اندر راز کھل گئے بنیامین ایک شائی پیا چوری دے بہانے چ بنیامین نو رکھیا تے جدوں تلاشی لئی پیالہ بنیامین دے بورے چ نکلیا میرے ویر اونے بھرا پتہ تے کہندے نے بادشاہ اے ویکھیں دے کول چوری نکلی ہے اصل گل تینوں دسیے ہاں دسو گل کی ہے اے قالو یسرق فقد سارا خلہ من قبل جویں اے چور ہے انگے تو پہلے دے پرا یوسف سی او بھی چوری سی ایوب نبی اکھیاں بھر اللہ اجے نہ دے دل نہیں بھرے اجے چوریاں دے کیس میرے تے نبی دا حوصلہ کڈا وڈا بادشاہ سی جو مرضی دفع لا دے لو جی تہاڈی گل دے مطابق کہ میرے کول رہے گا تسی جاؤ اونوں رکھ لیا چوری دے کیس تے یہودا پتہ کی کہندا بھائی میں تبے نو گارنٹی دتی میں نہیں جانا اینوں لیا بغیر یہودا نے کول بیٹھ گیا تے کول بیٹھ کے آندا بادشاہ ایک گل کر ان لہو ابن شیخن کبیرا اینوں نہ رکھ ساڈے چ کوئی رکھ لے کیوں ایندا پیو ایندا باپ جڑا یعقوب او تا اگلا گواچیا نہیں لب سکیا سانو ڈر لگدا ہے اگے اودیاں اکھیاں چلیاں گئیاں کتے ایندے غم چ اودی جان ہی نہ چلی اینو چھڑ چلے گئے نانا نکلو چلے گئے جا لے او غلہ ابا غلہ تلے آیا پر تیرا لاڈا چوری دے کیس چ بچ گیا ایو یعقوب نبی ٹھنڈا سا بھر کے کہندے نے اللہ مینوں فصبر جمیل صبر بنا دکھ ٹل دینا تے میرا صبر دکھادا وچ مصیبت میاں بدس سارا تے کوئی نہیں بندا حضرت یعقوب پیغمبر نے پنڈا سابریا تیجی باری اللہ لین پتر جا رہے اے میری چٹھی لئی جاؤ بادشاہ نو دیا جے میرے پتر کی چٹھی پڑے گا دل نرم ہوئے گا میرے پتر نو چھڑ دے گا بابا جی ابو سفار دیتے ہیں کہ میں فرزند اسحاق نبی آتی جس کی شان اچھیری ابراہیم خلیل ربانا جب مبارک میری کہ پڑھ بسم اللہ اس کی پیچھے آتے میں لکھو سلام متساؤں اے بادشاہ ملک مصر دے تیرا یاد نام اسانو کیونکہ پہلا یوسف میرے دل لا جانی یقیاں بھی روشنائی پھٹن گیا نہیں واپس آیا تے مینوں خبر نائی جنگلاں وچ پگیاڑا کھادا تے میرے دل دا جانی
گڑتا یوسفا خون دا بھریا ایک میرے کول شامی بڑھڑے پیو دے کلیجے تے چھریاں چا چلائیانی اللہ دیا مرضیاں ودل کل لیام الغرض حضرت یوسف روئی جاندے نے تے کہندے نے قال هل علمتم ما فعلتم بيوسف جانتے جے یوسف کون سی انہاں چ پگڑ مچھری ڈر گئے مار دے گا پھیر لاوے گا الغرض میرے ویر اتنی ہمت کیتی اکھیاں چکیاں تے کہن لگیا کہندا انک لانت یوسف سچی دس ساڈا بچھڑیا ویرا تو تا نہیں آواز آئی سنیا گلاں کھولے قال انا یوسف وہذا ہمارا کھان والا یوسف میں میرا برا بنیامین جے میرا ویرا جے پراؤ تسی میں جنہ مارنا چاہیا اللہ نے انہیں چکر چھڑیا ہے یوسف مارے گا پائے لائے گا فرمائے میں کچھ بھی نہیں کہندا میں موئے دسو میرے بڑھڑے پاک کی حال ہے الغرض اوپر حضرت یعقوب علیہ السلام نوح پوتیا پوتیا نے اکٹھا کر کے کہندے نے انی لا اجد ریح یوسف اج تک پچھڑے یوسف دیا خوشبوئاں آ رہیاں نے اج یوسف دیا یاداں آ رہیاں نے انہاں چر کرتیاں نے آ گئے پاک نو کرتا پہنایا اللہ نے اکھیاں دا نور دے دیتا ابا معاف کری جندے کولوں غلہ لین گئے ساڈا سسا بھرا نکلیا ہے ابا جیوں نے بلایا چلو مصر چلے گئے حضرت یوسف مصروں بعد بابا مصطفیٰ کہہ رہے آئے وہ تمہیں طرفوں یا ملنے کارن اتے گل وچ جاواں اسے ویلے پر تفیرا تو ٹائی کل گیا تے گل وچ پکڑ یعقوب یوسف نو چھٹن وچ نہ آوے کون کرے منظور جدایا تے جب رب لال ملاوے وتلک الیام نداولها بین الناس وتلک الیام بین الناس فإن مع العسر یسرا تنگیاں کے بعد میرا اللہ ہمیشہ آسانیاں دیندا ہے دعا کرو نا اللہ جڑے پردیساں چلے انہاں پردیسیاں دیاں مدداں بھی فرما تے حفاظتاں بھی فرما جڑے ماپیاں دے لال گئے اللہ انہاں دیاں حفاظتاں کر بہناں تے بھرا گئے اللہ جنی آئے گی انہاں جو کوئی دکھی جڑا دکھ لے کے آیا دی رحمت نال دور فرما میرے عزیز بھائیو وقت ہمیشہ ایک جہا نہیں رہندا ٹائم بدلیا ایک دن پیو نے کلایا تے پھر 40 سال روندیا لنگے پھر 40 سالاں بعد اودو ملاقاتاں ہوئیاں جدو داڑیاں چٹیاں گئیاں ازمائشاں ایک گل تو دس دیاں جدو خوشی بھی ازمائش ہے اللہ نے جدو بندہ حدوں رج جائے نا سمجھو کہ کوئی اوکھا ویلا ہو تو جدو بندہ حدوں ود کے اوکھے ویلے آ جائے سمجھو خوشی دا ٹائم آ گیا یقین جانو تے خوشیاں نے نا رج کھا رہے جے تے اے رج وچوں نا جے 2 کروڑ بینک چ پیا تے 50 لاکھ کسے 5-10 دھیاں دے فرض کسے دے ادا کر دے ماڑیاں بیبیاں نو بزرگاں نو کئیاں نو عمرے تے کلاؤ حجاں تے اللہ نے دتا ہے علماء تے رحم کرو علماء نال پیار کرو اوے جدوں پرانا مولوی ہو جائے لوکی مسیتاں جو کڈ دے مولانا عبداللہ گرداس پوری نو 115 سال دی عمر جو فوت ہوئے بڈھے ہو گئے تو مسیتوں کڈتا بابے نے بوئے اگے ٹافیاں لا لیاں تے کسی نے پوچھیا بابا جی خیر ہے رو کے کہندے نے جی خیر تا کوئی نہیں ہن میں انہاں دے قابل دا نہیں رہا ہن میں بڈھا ہو گیا
बुढ़ा हो जाए तो लोग तो डंगर को नहीं रखदा भी पट्ठे पाने पैणगे को लईए नबी को शिकायत आई नहीं सी अल्लाह सानू खुशियां ने फिर भी अब डर के रहन दी तौफीक देवे जे गमियां ने अल्लाह फिर भी अपनी रहमत नाल सौखे वेले ले आए व तिलकल अय्याम नुदाविलुहा बैन अन्नास साथी सांझी बनो एक दूजे दे दुख दा ना सहारा बनया करो किसी दे गम और तुहानू एक गल सुनावा टाइम उत्ते जा रहा है एक आखिरी बात है इमाम काबा ना अब्दुल रहमान सुदैस पूरी तकरीर दा भारी गल अल्लाह ने मेरे ज़हन च ले आंदी है मैं अपने मौजूद च लिख के नहीं से ले आया इमाम काबा जदों सन 85 च काबे दे इमाम लगे ना 24 साल दी उम्र सी उदों ते कईयां ने ना शरारतियां वक्त दे बादशाह जड़े सन उन्होंने शिकायत की कि जी कुरान पाक तो इमाम काबा गलतियां बड़ियां करदा है ले आया मकसद की भी इमाम बदलो कईयां दे काम में ही हुंदा है ना एवें बस इधर उधर दी टनोकेबाजी उन्हें कहा जी गलतियां बड़ियां कर दे इन्हां नूं कुरान याद नहीं अगू जिहड़े खलीफा सन ना बादशाह उन्होंने कहा इन्हां दी मसलन मिसाल दे रहा तनख्वाह है ना 1000 रियाल उन्हें कहा गलतियां आंदियां ने इन्हां दी तनख्वाह वधा दे उन्हें क्या भी एक अजीब गल है मैं तो कभी छुट्टी हो जाएगी उन्होंने तनख्वाह करती ब्लैक चेक कर दिता वो बात च ना उन्हें पूछा जी इहदी की हिकमत सी खलीफा वक्त कहन लगे शाफी वो कहंदे ने गल कोई नहीं असल गल है जिहड़ा इमाम मुसल्ले दा वारिस है ना उन्हें हर टेंशन तो फ्री होना चाहिए तां वो मिंबर ते खलो सकदा मुसल्ले दे इमाम अब्दुल रहमान बिन सुदैस होना कोई टेंशन है दिमागी कोई घरेलू परेशानी है जिहड़ी उन्हां दी हल नहीं हो रही मैं तनख्वाह तद खुली कर दी है ताकि उन्हां दे हर किस्म दे मामले हैंडल रहन क्लियर रहन ते मुसल्ले ते सही ड्यूटी देन वो ब्लैक चेक किया जब सारे खाते निल हो गए ना अगले दिन ही मुसल्ले दे जड़े ना कोई गलती ना कोई अटकन जनाब कुरान दियां बाहर आ मौलवी बेचारे टेंशन च हुंदे ने ते मुसल्लियां दे चौं दी बजाय 5 पढ़ा बैनर रख ते वेखिया करो सज्जे खब्बे इमामां दा ख्याल कीता करो कारी साहब मैं नहीं कहंदा कि मैनू दियो कारी साहब एक मैं सिटी च नमाज पढ़ी नमाजी गड्डियां ते आ रहे ने इमाम साइकिल ते आ रहे कारी साहब ने लो जी मोटरसाइकिल जे खतीब साहब ने लो जी गड्डी दी चाबी जे आओ जी तुहानू उमरा कराइए हज कराइए लेकिन असी राजी हुन्ने आ जे कोई प्रोफेसर है तो उहदी तनख्वाह 2 लाख रुपया बच्चे किन्ने ने 2 ते फिर भी रोंदा पिया ते मौलवी साहब ने पूछे कारी साहब कितनी तनख्वाह है 14000 बाल किन्ने ने 18 वाह